تو سلام دے صحابی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دا دور پاک آپ دے مقدس دور دے اندر آپ دا دور تے اس طریقے دے نال آپ دے دور دے اندر واقعہ پیش آیا کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک نوجوان ایسا کہ حضرت فاروق اعظم دے پیچھے نمازاں پڑھدا ہے، آپ دے پیچھے 5 وقت دی نماز پڑھدا ہے، نیک پرہیزگار، ایسا نیک کہ خود فاروق اعظم رشک کر دینے اس دی نیکی دے اتے، اس دے اے خوف خدا دے اتے فاروق اعظم خود رشک کر دینے، ایسا نیک بندہ، ایسا خوف خدا والا بندہ، یہ روزانہ عشاء دی نماز پڑھ کے جاندا ہے، جا کے اپنے والد دی خدمت کردا ہے، والد نو دباندا ہے، اچھے طریقے نال خدمت کر کے سو جاندا ہے، صبح اٹھدا ہے، پھر فجر دی نماز حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے پیچھے پڑھدا ہے۔ اس زمانہ گزر رہا ہے، ایک دن اس طرح ہویا کہ ایک نوجوان بے حیا عورت درمیان دے اندر کھڑی ہوگی راستے دے اندر، اس نوجوان دا راستہ روکیا، اس نوجوان نو برائی دی دعوت دیتی، ایک دن نوجوان گزر گیا، نہ بھائی مینوں اللہ دا خوف ہے، گزر گیا، اگلا دن آیا، پھر عورت کھڑی ہو گئی، پھر نوجوان، اس طرح دن گزرتے گئے، آخر ایک دن شیطان نے اس نوجوان دے دل دے اتے وار کیتا، اس دے ذہن تے اس دے دماغ تے شیطان نے وار کیتا، پی چل روزانہ جو آخ دیے چل ایک دن چلا جاؤ جے قریب۔ یہ نوجوان جس وقت نماز عشاء پڑھ کے آ رہا ہے، نماز عشاء جس وقت پڑھ کے آ رہا ہے، اس عورت نے برائی دی دعوت دیتی، جس وقت برائی دی دعوت دیتی ہے، ایک نوجوان قدم اگے بڑھائے نے، دروازے دے اندر قدم رکھے نے، ایک قدم دروازے دے اندر ہے، ایک قدم باہر ہے، فوراً کلام مجید فرقان حمید دی آیت کریمہ یاد آ گئی، ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون۔ آیت کریمہ یاد آ گئی، اللہ دے بندے، نیک بندے، جس وقت کمینہ شیطان انہوں نے مس کردا ہے، انہوں نے سندا ہے، فوراً انہوں نے اللہ دی یاد آ جاندی ہے، جس وقت کلام مجید فرقان حمید دی آیت کریمہ یاد آ گئی، گش کھا کے زمین تے گر گئے، عورت دے دروازے دے اتے بے ہوش ہو گئے۔ اس نوجوان دا والد اپنے بچے نو لب رہا ہے کہ اگے بچہ عشاء دی نماز پڑھ کے آ جاندا سی، اج ہلے تک کار نہیں آیا، لب دے اس تھوں بچہ مل گیا، اٹھا کے گھر لے کے گئے، جس وقت گھر لے کے گئے بچہ بے ہوشی دے عالم دے اندر ہے، ادھی رات دا وقت آیا تے بچے نو ہوش آیا، ہوش آئی تے باپ نے پوچھا کہ بیٹا یہ کی معاملہ ہے، تینوں کس جگہ تو اسی اٹھا کے لے کے آئے، تو بے ہوشی دے عالم دے اندر سی، دی وجہ کی بنی ہے؟ بچے نے جواب دیتا کہ اے بابا جان سارا واقعہ سنایا، اس طریقے دے نال میں نماز پڑھدا سی، عشاء دی نماز پڑھ کے آندا سی تے عورت میرا راستہ روک دی سی، تے اج شیطان نے میرے دل تے وار کیتا تے میں اگے ہو گیا، جس وقت میں اگے ہو گیا تے مینوں فوراً کلام مجید دی آیت کریمہ یاد آ گئی کہ اللہ دے بندے جس وقت شیطان انہاں دے دلاں دے اتے وار کردا ہے تے انہاں نوں فوراً خدا دا خوف یاد آ جاندا ہے، انہاں نوں فوراً اللہ دی یاد آ جاندی ہے، جس وقت یہ آیت کریمہ پھر پڑھی تے گش کھا کے پھر گر گئے، حتیٰ کہ روح پرواز کر گئی، آپ دا وصال ہو گیا، جس وقت دنیا تو رخصت ہو گئے، والد گرامی نے راتوں رات غسل دیتا، غسل دے کے کفن دا اہتمام کر کے رات ہی دفن کر دیتا، صبح ہوئی فجر دی نماز دا ویلا آیا تے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ ایک نوجوان بڑا نیک عبادت گزار جڑا میرے پیچھے نمازاں پڑھدا سی، اج وہ نوجوان نہیں آیا، صف دے اندر دیکھیا جگہ خالی ہے، نوجوان نظر نہیں آیا، جس وقت نوجوان نظر نہیں آیا پتہ کرایا، گھر دے اندر گئے تے پتہ چلیا کہ رات اس بچے دا انتقال ہویا، تو انہوں دفن کر دیتا، راتوں رات ہی جنازہ پڑھ دیتا، سارا واقعہ حضرت فاروق اعظم نے سنایا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے فرمایا مینوں اس نوجوان دی قبر دے اتے لے جاؤ، اور فرمایا کہ تسی کیوں نہیں مینوں دسیا؟
ایسا نیک ایسا پرہیزگار بندہ کہ جس تے شیطان نے وار کیتا بچ گیا صرف اس تو اللہ دے خوف دی وجہ تو مینوں کیوں نہیں دسیا میں بھی اس نوجوان دا جنازہ پڑھدا۔ قبر دے اتتے گئے تے قبر دے اتتے جا کے آپ نے کلام مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت فرمائی۔ کلام مجید دی آیت پڑھی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتان، فرمایا کہ جیڑا اللہ دے حضور کھڑے ہون تو ڈر گیا اللہ نے او دے لئی 2 جنتاں دا وعدہ فرمایا ہے، اللہ انہوں 2 جنتاں دے گا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے جس وقت آیت کریمہ تلاوت فرمائی تے قبر دے وچوں آواز آئی ہے امیر المومنین جو تسی کلام مجید دی آیت کریمہ پڑھیے حق کے، اے امیر المومنین میں قبر دے اندر آیا اللہ نے مینوں 2 جنتاں عطا فرما چھڑیاں نے، اللہ نے مینوں 2 جنتاں دے چھڑیاں نے۔ غور فرماؤ حضرات اس واقعے دے اتے، وہ دور کیسا دور سی؟ اے دور اس دور دا مقابلہ نہیں کر سکتا، وہ پاکیزہ دور سی، صحابہ دا دور سی، تابعین دا دور سی، نیک اور متقین لوگ رہندے سی۔ اس دور دے اندر کی ہویا؟ نوجوان دے دل دے اندر شیطان نے وار کیتا، تھوڑا جے خیال آیا لیکن اللہ نے بچا لیا، نوجوان بچ گیا۔ اور اس دور دے اندر برائی دے اسباب بہت زیادہ نے، بازار دے اندروں نکلو کئی برائی دے اسباب نے، لیکن اس دور دے اندر پھر زیادہ فکر کرنی چاہیے نا کہ اسی برائی تو بچ جائیے۔ وہ پاکیزہ لوگ شیطان انہاں دے اوتے وار کر رہا ہے تے اسی کس منہ دے نال پھر کہندے ہاں اپنی جوان بچی نو باہر کروں توڑ دینے ہاں کالج اور یونیورسٹی دی طرف، او نہیں جی سانوں پورا یقین ہے او ساڈی بچی نو کچھ نہیں ہوندا، اسی کس منہ دے نال اپنے نوجوان نو اس کالج دے اندر اس یونیورسٹی دے اندر داخل کرواندے ہیں جتھے بچیاں اور بچے کٹھی تعلیم حاصل کردے ہیں؟ کیا ساڈے بچے صحابی نے؟ کیا تابعی نے؟ وہ کوئی نہیں، وہ ساڈے کولو اعمال بھی نہیں، پھر سانوں کس چیز دے اوتے بھروسہ ہے؟ سانوں کس چیز دا یقین ہے؟ اسی اپنی اولاد نو اپنی نوجوان بچی نو نوجوان بچے نو یہودیاں انگریزاں دے ہتھے چاڑ کے پھر کہنے ہیں سانوں بڑا یقین ہے، سانوں اولاد دے اوتے بڑا اعتماد ہے، ساڈی اولاد برائی دے قریب نہیں جا سکتی۔ او خدا دا واسطہ انہاں یہودیاں دو، انہاں انگریزاں دے کولو، انہاں عیسائیاں دے کولو بچ جاؤ۔ او پاکیزہ دور دے اندر صحابہ دا دور ہے، امام حضرت فاروق اعظم نے، ہن جہان دے اوتے ایسا امام نہیں ملے گا، اور غور کیتی جائے تو کوئی امامت دے قابل ہی نہیں جو ہے دور چل رہا ہے۔ پھر کس منہ دے نال اسی کہنے ہاں کہ ساڈی بچی سانوں کوئی فکر نہیں، ساڈی بچی جتھے جاوے سانوں کوئی فکر نہیں، اور پھر ایسی وہ لعنت برس گئی ہے، وہ بھی آکھے گی ڈیڈی میں جا رہی ہوں، انہیں کہا جا تیرا میرے نال تعلق کوئی نہیں، جا او دا بھی کہما رات نو ناگ پورے کرنے دنے کوئی گل نہیں، جتھے مرضی بچی پھردی رہے بچہ، ہاں رات نو ناگ پورے ہونے چاہیے۔ اے ساڈے حالات ہے تے پھر کی اللہ دا عذاب نہ آوے تے کی آوے؟ ہاں غور کرو، حالات دیکھو، آ جمعے دی نماز یا جمعے دے اتے کی تھوڑے جے لوگ اندروں پوری مسجد نہیں بھری، اے ساڈے حالات نے۔ پھر اسی کس منہ دے نال یہودیاں انگریزاں دے کولو تعلقات رکھ کے اپنی اولاد نو انہاں دے ہتھے چاڑ دینی ہیں، پھر کس منہ دے نال کہنے جو میں بڑی، اور پھر پردے دا ایتھے تک حکم ہے اگر، اور دیکھیا گیا ہے اگر کوئی عورت ضعیف ہو گئی انہوں آکھیا جائے نا کہ بی بی جان پردہ کرو، وہ آکھے گی میں ہن بڈھی ہو گئی ہوں۔ اور غور کرو اس پاکیزہ دور دے اندر شیطان وار کر دیندا ہے تے تیرے تے شیطان نہیں وار کر سکدا، تیرے تے نفس غالب نہیں آ سکدا۔ او خدا را اس رب دے خوف دے کولو ڈر جاؤ، اور ایمان چیزاں نے خوف خدا اور فکر آخرت۔